السلام علیکم، میں ہوں مشتاق الرحمان، آپ کا میزبان اپنے چینل پیام سحر میں پیش کرتا ہوں اپنی نئی لکھی ہوئی نظم کے چند اشعار۔ نظم کا عنوان ہے ہن دین آسی۔ بے ضمیر تے نہ بے یقین آسی، بے ضمیر تے نہ بے یقین آسی، ہن پیارے محمد دا دین آسی۔ کوئی اسمبلی وچ قرآن پڑھسی، کوئی اسمبلی وچ قرآن پڑھسی تے قرآن بھی صاحب ایمان پڑھسی۔ کوئی حمد رب کائنات پڑھسی، کوئی پیارے محبوب دی شان پڑھسی۔ اللہ کرسی ایسا بھی سین آسی، ہن پیارے محمد دا دین آسی، ہن پیارے محمد دا دین آسی۔ ہن اسائے دین دے نال ٹرنا، ہن اسائے دین دے نال ٹرنا، پرا ہو کے کیے مجال ٹرنا۔ قہر بن کے ظالماں دے سراں اتے، دنیا تکسی اساں بے مثال ٹرنا۔ تائیں ہر کسے کی یقین آسی، ہن پیارے محمد دا دین آسی، ہن پیارے محمد دا دین آسی۔ بے ضمیر تے نہ بے یقین آسی، ہن پیارے محمد دا دین آسی۔